اب سب دے سامنے جڑی قرآن پاک دی بڑی مشہور و معروف صورت پڑھن دا شرف حاصل کیتا۔ اللہ نے فرمایا کہ انا اعطیناک الکوثر، فرمایا کملی والیاں اساں تینوں کوثر عطا کیتا ہے۔ اللہ نے انج کیوں فرمایا؟ بس سادہ جا کر کے سان لفظاں دے وچ دساں تے دا شان نزول اے سی کہ میرے کملی والے آقا دا شہزادہ دنیا تو وصال کیتا تے کافراں نے ویکھیا تے انہاں نے مینا ماریا۔ انہاں نے آکھیا کہ سرکار دا بیٹا وصال کر گئے، ہن سرکار دا ذکر بھی ختم ہو جانا ہے تے سرکار دی معاذ اللہ نسل بھی ختم ہو جانی ہے۔ انہاں دو مینے مارے اگے نبی پاک دے پتر دا جامن دا گام تے ہن شریکاں نے مینا ماریا کہ انہاں نو اے وے کہ پتر جنہاں دے ہن ذکر انہاں دے رہندے نے، تے دوسرا مینا اے ماریا کہ پتر جنہاں دے ہن نسل بھی انہاں دے جاری رہندی ہے۔ انہاں جو دو مینے مارے تے سرکار نو خبر ملی، سرکار پریشان ہو گئے۔ اللہ یاروں تسلی دیتی تے یار تے قرآن نازل کیتا۔ میرا دل کر دے میں پڑھا قرآن تسی سارے ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ جیڑا حج تک نہیں بولے او بھی ہاتھ چوکے بول دے سبحان اللہ۔ یا اللہ جڑا دو میں ہاتھ چوکے اچھی آواز نہ سبحان اللہ بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ تو یا اللہ جڑا ہور اس تو اچھی آواز نہ بولے او دی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دے۔ تو یا اللہ جڑا ہور اس تو اچھی آواز نہ بولے مدینہ طیبہ چلا جاوے۔ مہربانی میں ذکر خود سنو قرآن۔ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کریم نے ارشاد فرمایا انا اعطیناک الکوثر۔ اللہ نے فرمایا کملی والے آئی اساں تینوں کوثر عطا کیتا ہے۔ اللہ نے فرمایا سونے آئی انہاں پہلا مینا مارے آئے، سونے تیرا پتر چلا گیا تیرا ذکر نہیں ہونا۔ سونے کی ہویا جی اساں پتر لے لے آئے، جے میں چاہاں پترہ والیاں دا ذکر ختم کر دینا آئی، جے میں چاہاں بغیر پترہ دا ذکر جاری فرما دینا آئی۔ اللہ فرمایا کملی والے آئی ورفانا لکھا ذکرک، سونے تیرا انج دا ذکر بلند کراگا، تینو انج دے عاشق تے غلام دے ماگا، تینو انج دے روحانی پتر دے دے ماگا۔ سونے جگ بھی تیرا ذکر کریا کرے گا، رب بھی تیرا ذکر کریا کرے۔ اللہ نے فرمایا سونیا پریشان نہ ہو کی وجہ سے پتر لے لیا، سونیا تینو انج دی روحانی اولاد عطا فرماواں تے انج دا ذکر عطا فرماواں، اے جگ بھی تیرا ذکر کرے گا تے رب بھی تیرا ذکر کرے گا، اے رب بھی تیرا ذکر کرے گا۔ ان دوسرا مینا مارے گا، پہلا تے ذکر دا سے اللہ ذکر دی تسلی دیتی، دوسرا مینا مارے کہ بعد اللہ سرکار ابتر ہو گئے نے، ابتر انہوں کہتے ہیں جدی نسل ہی ختم ہو جاوے، جنہوں ساڑی پنجابی زبان جی کہتے ہیں اوتر۔ اللہ دے اگے عرض کی تھی یا اللہ انہاں میں مینا مار گیا کہ میرا پتر کوئی نہیں، اللہ پھر یار تسلی دیتی۔ سبحان اللہ بولو، میں پھر پڑھا قرآن بھائی، اچھا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ نے فرمایا کملی والے آئی اساں تینوں کوثر عطا کیتا ہے، سنیا پریشان نہ آئے کی ہویا جی اساں پتر لینے آئے۔ انہوں نے مینا ماریا کہ معاذ اللہ نسل ختم ہو جانی ہے۔ اللہ فرمایا کملی والے آئی نہ تیرا دشمنی ابتر کر کے مار دواں گا، تیرا دشمن کی نسل ختم ہو جائے گی۔ گرامی قدر حضرات توجہ رکھے آدھے اللہ دے گرد کی تھی اللہ نسل کی میں جاری ہوئے گی۔ اللہ فرمایا سونے آئے جے عیسیٰ علیہ السلام ماں مریم دے بچوں آدم دی نسل ہو سکتے ہیں، پھر تیرے حسن تے حسین زہرہ بچوں تیری نسل ہو سکتے ہیں۔
تیری فاطمہ دے وچوں تیری نسل ٹوڑ دے مانگ علی دے صلب وچ تیری نسل رکھ دیتی میرا دل کردہ میں ادھا ترجمہ میاں محمد بخش رحمت اللہ دے کلوں کو رکھ دی مجھے سبحان اللہ فرماؤ تے عارفہ دے سلطان ادرس سکی سلطان بہو رحمت اللہ علیہ کلم اٹھائی دے آپ فرما بنے آل نبی دی آل نبی دی تے اولاد علی دی تے سونت شکل نبی نام لیا لکھ پاپ نیرین دے تمیل اندر دی جانی نام لیا لکھ پاپ نیرین دے تمیل اندر دی جانی گرامی قدر حضرات وہ ایڈے پاک نے اور جڑا انہاں دا نام لبے میاں صاحب فرماتے ہیں او دے بھی اندر دی محل ختم ہو جاندی او دے بھی اندر دی محل ختم ہو جاندی تو بھئی گرامی قدر حضرات شہادت دا بس مختصر 5 منٹاں دے اندر میں کلوز کر دے ماں میرے امام علی مقام کربلا دا میدان دے اندر ایک کر کے سارے شہید کروا دیتے میرے امام علی مقام جڑا آرے اجازت دے دے جا رہا کربلا دے میدان دے اندر جڑا آبے میرے امام کو اجازت لبے کربلا دے میدان اندر جاوے ایک کر کے سارے چل گئے 71 لاشاں دے ڈیر بے کلے میرے امام دی ذات رہ گئی آسمانہ بالوے کے عرض کی تھی یا اللہ 71 دے دیتے نے راضی ہیں جے اگر نہیں تو 10 میں اور دے دینا عرض کی تھی یا اللہ میں خبر دے کے بھی راضی ہوں میں اشکر دے کے بھی راضی ہوں میں قسم دے کے بھی راضی ہوں میں محمد دے کے بھی راضی ہوں میں حد دے کے بھی راضی ہوں وہاں بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں میں مسلم بن عقیل دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں کیا تو راضی ہوں اتنے آواز آئی ارجعی لے ربی کی راضیت مردی آئی اللہ فرمایا میری ردامہ پوچھنے والے آئی تو تے میرے نات مرشل آئی میں تیرے تھے جدا راضی آئی قیامت تک حسین کے تیرے نات مرے گا میں عودہ یتے بھی راضی حسین جڑا تیرے نات مر جائے گا میں عودہ یتے بھی راضی ہوں میرا دل کردہ ایدہ ترجمہ میں حضرت سخی سلطان باغو دی کلم دے رکھ کے دواں تُسی سبحان اللہ بولو چلیے چانگے دے تاجدار کو لو جیڑا صحیح تندرست بیٹھا آدھ چکے بولو سبحان اللہ عارفان دے سلطان حضرت سخی سلطان باغو رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے عشق حقیقی ایسا قتل مشوق میں منے عشق نہ چھوڑنا تے مکھے نہ موڑنا پاوے سے تلوارا کھنے سچا عشق حسین علی بابا ہو سر دے راز نہ پلنے عشق حقیقی سوئی ہوئی جاندن جنہ قتل مشروق دے مننے
عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن تکلیف آ دینا تے اج دے عاشق پیچھے ہو جاندے نے پیر باغ فرماندے نے عشق نہ چھوڑن تے مکھ بھی نہ موڑن پاویں سہ تلواراں کھنے پیر باہو مکھ دی گل فرمائی سچا عشق حسین علی دا باہو سر دے وے راز نہ پنے انہیں سار دے دیتا راز نہیں پنے انہیں سار دے دیتا راز نہیں پنے ایک ایک کر کے سارے قربان کروائے صوفی صاحب میں ایتھے ایک جملہ ایک دما اللہ نے جنت بنائی تو بڑی سونی بنائی بڑی خوبصورت جنت بنائی اللہ نے قرآن دے اندر دسیا کہ جنت دے اندر جا کے دل دے اندر جو خیال آئے گا نا منگنا نہیں سوچنا ہے چیز سامنے آ جائے اور چیز سامنے آ جاوے گی اچھا منگنا ہو رہے تو سوچنا ہو رہے منگیا نہیں سوچے ہے اللہ فرمایا میں جنت ہی انجدی بنائی تو دل دے اندر سوچ چیز سامنے آ جائے گی جدو کل قیامت دن ہوئے گا نمازی روزے دار حاجی زکاة شہید سارے آنگے نمازیاں اللہ فرمان گے جنت جاؤ تسا نمازہ پڑھیاں نمازی جنت جان گے اللہ فرمان گے نمازی دسو میری جنت کنجدی ہے تو نمازی بول کے آکھن گے یا اللہ تیری جنت بڑی سونی ہے سجدے کرن دا مول پا دیتا ہی سجدے کرن دا مول پا دیتا ہی حاجی آنگے جنت جاؤ دیکھو جنت کنجدی حاجی آکھن گے یا اللہ جنت بڑی سونی صدقات دین والے فطرانہ دین والے کلے کلے آنگے اے جدو شہید دیواری آئے گی نا اللہ فرمان گے شہید جنت چلا جاتے کنجدی جنت ہے میری یاد رکھے دے شہید او ہوں جدو شہادت ہون لگ دیئے تو او دا خون دا قطرہ زمین تے گروں تو پہلا او دی جان نکلوں تو پہلا رب اس بندے نو دنیا تے او دا جنت بچ مقام لکھا دینا دنیا جو نو جنت بچ او دا مقام لکھا جانا شہید نو اللہ فرمان کے دس میرے جنت کنج دی ہے میں خطاب دا جملہ دین لگا جے دل کرے سبحان اللہ بولیا جے نہ کرے تو میں تو تقریر کری جانی ہے اللہ فرمان کے شہید دس میری جنت کنج دی ہے شہید آکھے گا یا اللہ جنت تے واقعی بڑی سونی ہے بے مثال ہے کوئی شک نہیں لیکن تواڈی اس جنت وچ او مزہ نہیں تو آڈی جنت او مزہ نہیں اللہ فرمائیں گا کیڑا مزہ نہیں لو بھی توجہ رکھے حاجی شہید ارد کرے گا یا اللہ تیری جنت بڑی سونی ہے لیکن اس جنت اندر یا اللہ او مزہ نہیں اللہ فرمان گے کھیڑا مزہ نہیں شہید ارد کرے گا یا اللہ سادہ دل کر دے کے باری پھر زمین تے بیج دے او میدان کاروار ہوئے دشمن دی تلوار ہوئے کرتن دیوار ہوئے تیرا دیدار شہید عرض کرے گا یا اللہ ایک بار پھر دنیا دے دے او میدان کارزار ہوئے دشمن دی تلوار ہوئے گردن تیوار ہوئے تیرا دیدار ہوئے او شہید زندہ ہے میرا دل کردہ ہونے دا ترجمہ میں میاں محمد بخش دے کلو نہ کروا کے دے دے وہاں صوفی صاحب میرا آخری شعر ہے پھر زندگی نے وفا کی تھی انشاءاللہ بندہ تھاکے نہ لگتا ہے تو میں انہا تو بھی پہلے دائے ہون بولو ذرا سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دے رہے جنائی عشق جنائی عشق نمازاں پڑھی